بہت خوبصورت لکھن والے دوست جناب امداد اللہ تقویم صاحب، تاڑیاں نال استقبال کرنا ہے امداد اللہ تقویم صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، ساڈے بھائی دی شادی ہے تے اس تے مینوں حکم ہویا ہے جناب شاہ محمد دانش صاحب اور میرے وڈے بھائی جناب شاہد محمود عاقب صاحب دا۔ حاضر ہویا ہے۔ امید ہے تسی حوصلہ افزائی کرسو۔ بڑا ذوق بنائی کھلوتے ہو۔ عقیدتاً شعر اک۔ مسلمانا، ہمیشہ دل دی تختی پوچ رکھی کر۔ مسلمانا، ہمیشہ دل دی تختی پوچ رکھی کر، متاں کائی نوٹ کہیں ویلے عبارت کرنی پے جاوی۔ توجہ کرنی ہے۔ مسلمانا، ہمیشہ دل دی تختی پوچ رکھی کر، متاں کائی نوٹ کہیں ویلے عبارت کرنی پے جاوی۔ سدا تقویم بستر تے باوضو ہو کے ستا کر، متاں خواب وچ مدینے دی زیارت کرنی پے جاوی۔ بہت مہربانی۔ مینوں چھوڑ کے ہن جدے ساج بنائی ای، ادوں سرخرو تھی کے آویں۔ مینوں چھوڑ کے ہن جدے ساج بنائی ہئی، ادوں سرخرو تھی کے آویں۔ زم زم دے شوق اچ دھوکھیاں دا شالا زہر نہ پی کے آویں۔ اور جیڑھی وجہ توں، جیڑھی وجہ توں ہتھ تقویم دا چھڈیئی، سارے پاڑے سی کے آویں۔ وڈے حاتم دے دروازے توں دسیں جدن لدی کے آویں۔ بہت مہربانی۔ اور ہتھاں جڑیاں نوں جیڑھا نہ ویکھے، اوہدے قدمیں ڈھان دا فائدہ۔ ہتھاں جڑیاں نوں جیڑھا نہ ویکھے، اوہدے قدمیں ڈھان دا فائدہ۔ دوروں آندیاں سجن سیانے نہیں تاں وت سامنے بہن دا فائدہ۔ اور گھٹ زہر دا بھر تقویم لیوی وے، گھٹ زہر دا بھر تقویم لیوی وے، گھٹ زہر دا بھر تقویم لیوی وے۔ دکھ جی کے ساہن دا فائدہ، جیڑھا دل دے شہر چوں کڈھ چھوڑے، اوہدے وطن تے رہن دا فائدہ۔ بہت مہربانی جناب۔ ہتھاں جڑیاں نوں جیڑھا نہ ویکھے، اوہدے قدمیں ڈھان دا فائدہ۔ دوروں آندیاں سجن سیانے نہیں تاں وت سامنے بہن دا فائدہ۔ اور گھٹ زہر دا بھر تقویم لیوی وے، دکھ جی کے ساہن دا فائدہ، جیڑھا دل دے شہر چوں کڈھ چھوڑے، اوہدے وطن تے رہن دا فائدہ۔ اور ہکو پیار وی عمر نوں بہوں ہور آندا اے، جے چنگے بشر دے نال ہو جاوے۔ ہکو پیار وی عمر نوں بہوں ہور آندا اے، جے چنگے بشر دے نال ہو جاوے۔ سک انج دی رکھیے دنیا تے مڈھوں قائم مثال ہو جاوے۔ اور تقویم، ویراگ دی چس تاں ہے کہ دل انج لجپال ہو جاوے، جوں آوے سجن نوں چیر تاں حق بندا اے بندہ نال حلال ہو جاوے۔ بہت مہربانی جناب۔ آخری شعر جناب، کہ اوہدی سنگت اچ دھوکھے ہی دھوکھے ہئی نی۔ بھائی جان، آخری شعر ہے، توجہ۔ اوہدی سنگت اچ دھوکھے ہی دھوکھے ہئی نی۔ بھائی جان، اوہدی سنگت اچ دھوکھے ہی دھوکھے ہئی نی۔ دلا مگر نہ اس دے بھج توں۔ لئی وتنا اے بھرم تاں کر مردؤ، اینوں اپنے آپ اچ کج توں۔ اور تقویم کدی انصاف نہ ملسی، تقویم کدی انصاف نہ ملسی۔ لالچ دے تابع جج توں، غدار آخر غدار ہوندئی، بھاویں ہٹ کے آوے حج توں۔